السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں گل بات لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، دعا گو ہاں کہ اللہ پاک سارے دوستاں نوں اپنی حفاظت وچ رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جناب، اک نویں براڈ دے نال تے نویں گل بات دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جیہڑے پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، انہاں نوں کہواں گے جناب خدا حافظ۔ جناب محترم، اج گلاں باتاں کچھ رسماں دیاں، کوئی رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں جناب اج ہونیاں نیں۔ سب توں پہلے جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں بھائی غلام علی بگیانہ صاحب، آکھدے پئے بابا جی۔ وعلیکم السلام بگیانہ جی، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ اج دے براڈ دا آغاز اسی جناب حمد باری تعالیٰ توں کر رہے ہاں۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو، براڈ لائک کر دیو، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اردو سپیکنگ ہے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کرنا۔ اللہ پاک تہاڈی جان دا، تہاڈی ایمان دا، تہاڈے بھلا کرے اور تسی سدا۔ دوسرے نمبر تے جناب شوکت بھٹی صاحب آئے نیں عمان دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم محترم المقام براڈ کے صدر جناب بھائی محمد علی، کیا حال چال ہے؟ الحمدللہ جی شوکت بھٹی صاحب، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کولوں نیک مطلوب ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ جی آیاں نوں، خوش آمدید۔ کافی لوکاں دا انتظار وی ہے، جیویں تشریف لے کے آندے نیں تے جناب اسی باقاعدہ طور تے آغاز کر دینا انشاءاللہ تعالیٰ۔ بہت زیادہ لطف آن والا۔ جتنے کہ احباب براڈ تے آ کے ساڈا مان ودھیندے ہو، اللہ پاک ساریاں نوں اپنی حفاظت چ رکھے۔ مینوں اک کال مسلسل آ رہی ہے اور میں کال نوں کٹ وی رہیا، لیکن مڑ آ جاندی ہے۔ لیکن انہاں نوں پتہ وی ہے کہ ٹائم ہو چکا جناب براڈ دا، اس واسطے وی، اوہدے باوجود وی اوہ مینوں کال کر رہے نیں۔ بہرکیف، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حمد باری تعالیٰ توں فیر شروع کردے ہاں تے انشاءاللہ تعالیٰ بہت لطف آن والا تہانوں۔ تہانوں ربیع الاول دا بابرکت مہینہ مبارک ہووے۔ اور جناب محترم، تسی ویکھ رہے ہو پاکستان دے اندر مختلف قسم دے سانحے تے مختلف قسم دیاں گلاں سنن نوں لبھ رہیاں نیں۔ اللہ پاک ساڈے پاکستان نوں نظر بد توں بچاوے اور سانوں اپنی حفاظت تے رکھے۔ آج تو ماشاءاللہ بھائی جان خوبصورت لگ رہے ہو۔ جناب شوکت بھٹی صاحب، بے حد شکریہ جناب، تسی ساڈا مان ودھیندے ہو۔ ایہہ تہاڈی حسن نظر ہے، ورنہ بندہ تاں اوہی ہے پہلے والا ہی۔ ایہہ حسن نظر ہے جناب تہاڈی، تسی خوبصورت ہے جناب، تہانوں ویکھ ویکھ کے میں ہوندا جا رہیا ہاں اور میں خوبصورت ہاں۔ لگ کے کیوں رہے ہو؟ ہاں، کیونکہ مینوں جیہڑے نے بنایا ہے اوہ بڑا خوبصورت ہے، میرا تخلیق کار اتنا خوبصورت ہے۔ اگر تسی مینوں خوبصورت آکھدے پئے ہو تے تسی، ایہدا مطلب ہے تخلیق کار دی جیہڑی کاریگری ہے اوہدے نال جناب تسی اوہدی تعریف کر رہے ہو۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے۔ حمد باری تعالیٰ توں ہی فیر شروع کر رہے ہاں تے جناب ساڈے کول کافی ساریاں گلاں نیں، تسی سنو گے تے لطف اندوز۔ آج تو ماشاءاللہ بھائی جان خوبصورت لگ رہے۔ میں جی سن لیا جناب، بالکل جی۔ اپنا شوکت بھٹی صاحب عمان توں نیں ساڈے نال۔ براڈ لائک کر دیو، جتنے کہ احباب براڈ تے آ چکے ہو جناب، ساریاں دا بے پناہ شکریہ۔ خدا بظاہر تو ہر جگہ ہے مگر نفی میں وجود لکھ دے۔ کسی بھی حاتم کی بات نہ کر تو میرے اللہ کا جود لکھ دے۔ خضر گناہوں پہ ہے ندامت مگر خدا سے امید بھی ہے۔ اے میرے واعظ تو فکر نہ کر، فقط کفن پہ درود لکھ دے۔ تو سارے نبیوں کی جستجو ہے، تو سارے ولیوں کی آرزو ہے، خضر کا رازق بھی صرف تو ہے۔ تو وحدہ ہے، تو وحدہ ہے۔ دھیاں پتر یا غلہ دیندا ہے، خضر اوہ اکو اکلا دیندا ہے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے اوہ اللہ دیندا ہے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے اوہ اللہ دیندا ہے۔ شوکت بھٹی صاحب آکھدے فیر بھائی جان جو غلام بگیانہ ہے۔ جناب جیہڑے آ جاون جی آیاں نوں، خوش آمدید، جیہڑے چلے جاون انہاں نوں خدا حافظ ہی آپاں کہہ سکنے ہاں۔ یا انہاں دی مہربانی ہے، سب توں پہلے آ کے سلام بلیندا جناب۔ سب توں پہلے اوہ آ جاندا۔ جناب حاجی صاحب تشریف فرما ہوئے نیں جناب، بے حد شکریہ تہاڈا۔ آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہے آپ کے؟ الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ جناب جیہڑا اگلے دن سانحہ ہویا، تسی سن رہے ہو یوٹیوب تے وی، فیس بک تے وی اور اپنا ٹک ٹاک وغیرہ تے۔ ایہہ جیہڑا سانحہ ہویا، اوہ 30 روپے والی کیلیاں والی جیہڑی گل بات ہوئی اے، تے جناب 30 روپے دے مگر اک بندے نے، اوہناں بندیاں نوں جیہڑا نا جاں بحق کر دتا۔ ایہہ آ چکا اے جناب۔ اصل طور تے 30 روپے دا رولا نہیں سی، اک انا دا رولا سی۔ اور انا جیہڑی اے نا انسان نوں کتھے جوگا ہی نہیں چھڈدی۔ اوہ دوویں بھائی تاں اللہ نوں پیارے ہو گئے، اوہناں نوں تاں مار دتا گیا۔ لیکن ہن کی ہویا؟ ہن جیہڑے مارن والے نیں، اوہناں دی انا اس طریقے کچلی جائے گی کہ اوہناں نوں حکومت پکڑ کے لے جائے گی، اوہ وی پھانسی چڑھ جان گے، جیہڑے اوہناں دے بچے نیں اوہ وی یتیم ہو جان گے۔ اس واسطے جناب صبر، تحمل اور بردباری تے برداشت پیدا کرو جناب، برداشت بہت اچھی چیز اے۔ جناب آئے نیں ساڈے نال ندیم ارشد صاحب آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید، سعودی عربیہ دی سرزمین توں نیں۔ تہانوں اسی ویلکم آکھنے آں، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے اور دن دوگنا رات چار گنا ترقی دے۔ بھائی جان غلام بگیانہ جو ہے نا، لاوارث محروم چوک کے صدر بھی ہیں۔ ایہہ جی مینوں پتہ اے جی، ایہہ اوتھوں دے صدر وی ہن، اوتھوں دے پٹواری وی ہن۔ ایہہ جناب اوتھے کافی عہدے ایہناں نے سنبھالے ہوئے نیں، ایہہ مینوں جناب پتہ اے۔ اک دوسری گل ایہہ کرنا چاہ رہیا کہ ہر بندہ اپنے نظریے نال، اپنے حساب نال دنیا نوں چلانا چاہ رہیا اے۔ ہاں جی، ہر بندے دا سوچ علیحدہ اے۔ اک کالا تتر بولیا، کالے تتر دی آواز تساں سنی ہوسی۔ کالا تتر بولیا، ویسے تہاڈے نزدیک کالا تتر کی آکھدا اے؟ ضرور لکھ کے سینڈ کرنا۔ کالا تتر کی آکھدا اے جناب؟ جدوں بولدا اے تے اوہ کی آکھدا اے؟ اوہدی آواز دے وچ کی ہوندا اے؟ میرے کول اک دو چار شعر نیں جناب، تاں میں تہانوں اوہ وی تہاڈے نال سانجھے کرنے نیں۔ تسی انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہون والے ہو۔ جناب حاجی صاحب فرما رہے ہیں، بس اب لوگ ہر بات کو انا کا مسئلہ بنا لیتے ہیں اور وہ انا ان کا ہمزاد ہے۔ بالکل جناب، کیا بات ہے، تہاڈی گل دے نال میں ایگری ہاں۔ جیہڑا تہاڈے اندر ہمزاد ہے نا، اوہ ہمزاد ہی تہانوں اکسائندا ہے ایہناں چیزاں تے۔ کہ اچھا، تیرے نال ایہہ گل ہوئی ہے، بھئی توں کی ہے؟ تینوں وی اللہ پاک نے تخلیق کیتا ہے، مینوں وی اللہ نے تخلیق کیتا ہے۔ ایہدے وچ وڈیائی والی کیہڑی گل ہے؟ تیرے تے وی مٹھ مٹی دی لگی ہے، میرے تے وی مٹھ مٹی دی لائی گئی ہے۔ جناب، دو ہتھ تینوں دتے گئے نیں تے دو پیر تینوں دتے گئے نیں، اک سر تے اک زبان۔ اور ہاں، ایہہ سارا کچھ پارٹ تے تینوں پورے دتے گئے نیں۔ کی کدی بیٹھ کے سوچیا کہ تہانوں اللہ نے عقل وی دتا ہے؟ اگر عقل ہوندا تے جناب ایہہ ایڈا وڈا سانحہ نہ ہوندا۔ عقل توں عاری لوگ اوہناں دے ہمزاد دے آکھے لگ گئے۔ جیہڑے لوگ اپنے ہمزاد دے آکھے، اپنے جن دے آکھے لگ جاندے نیں، ساری زندگی خسارے چ رہندے نیں۔ اور جیہڑے اس ہمزاد نوں اپنے قابو چ کر کے اوہدے کولوں اپنی گل منویندے نیں، اوہ جناب ساری زندگی واسطے خوش باش رہندے نیں۔ بڑے تو یہ کہتے ہیں کہ تتر سبحان تیری قدرت کہتا ہے۔ حاجی صاحب فرما رہے نیں بھئی تتر آکھدا سبحان تیری قدرت۔ ایہہ جی اپنے اپنے نظر تے اپنے اپنے نظریے دی گل ہے۔ جناب، نظر تے بدلی جا سکدی، نظر دا علاج تاں ہو سکدا ہے، لیکن نظریے دا علاج نہیں ہو سکدا جناب۔ ہر بندے دا اپنا اپنا اک نظریہ ہے۔ مولوی صاحب کول کسے نے پچھیا نا کہ تتر کی آکھدا ہے؟ تے مولوی صاحب آکھن لگے کہ تتر آکھدا ہے سبحان تیری قدرت۔ کول اک ریڑھی والا کھلوتا، فروٹ والا، اپنا سبزی والا۔ اس نے کہیا، جی نہیں نہیں، تتر ایہہ نہیں آکھدا کہ سبحان تیری قدرت، تتر تاں آکھدا پیا ہے کہ آلو، گوبھی تے ادرک۔ ہاں جی، کول اک گوشت والا پھٹا۔ اس نے کہیا، او بھائی، نہ ایہہ آکھدا پیا سبحان تیری قدرت تے نہ آکھدا پیا ہے۔ ہاں؟ کیا دروازہ کھول چھڈ۔ ہو جا، میں کھولدا۔ ایہدے ٹپ کھول لے۔ جسے کہتے ہیں سلطان باہو کے دربار شیر کہتا ہے باہو۔ جسے کہتے ہیں کہ سلطان باہو کے دربار پہ شیر کہتا ہے باہو۔ اچھا، اچھا۔ آکھدے پئے نیں بھئی جیویں سلطان باہو دے دربار تے شیر آ کے آکھدا ہے باہو۔ بالکل جناب، ہر بندے دا اپنا نظریہ ہے۔ آواز ہن میں تہانوں گل تاں سنا رہیا کہ مولوی کول، اوہدے کول پچھیا گیا نا بھئی، وعلیکم السلام۔ آئیے جناب رضوان صاحب، کی حال چال؟ تہانوں میں ڈسٹرب تاں نہیں کردا کہ میں چلا جاواں؟ ہاں جی؟ جے اگر آپ کو تو میں ادھر چلے جانا۔ اچھا۔ اچھا جناب، مولوی صاحب کول پچھیا گیا بھئی تتر کی آکھدا ہے، تے مولوی صاحب آکھن لگے کہ تتر آکھدا ہے سبحان تیری قدرت۔ ہاں جی، سبزی والے نے آکھیا، او بھائی، توں غلط آکھ رہیا، اوہ مولویاں والی گل کیتی ہے، تتر سبحان تیری قدرت نہیں آکھدا، تتر آکھدا پیا کہ آلو، گوبھی تے ادرک۔ اوہ کول اک قصائی بیٹھا، قصائی وی آکھن لگا، او بھائی، نہ ایہہ آکھدا سبحان تیری قدرت تے نہ آکھدا آلو، گوبھی تے ادرک، ایہہ تاں آکھدا پیا کہ سری کھراوڑے کج کے رکھ۔ جناب، مطلب، اپنے مطلب دے سارے، جناب، اوہ بنائیندے نیں، اپنے مطلب دے جس طریقے دا کسے دا نظریہ ہے، اوہدے مطابق اوہ اپنا نچوڑ کڈھن دی کوشش کردا ہے۔ ارے ہندی بولو، سمجھ میں نہیں آ رہی۔ اچھا جناب، یہ پنجابی پروگرام ہے، پنجابی پروگرام ہے، ہندی پروگرام، مطلب اردو پروگرام نہیں ہے۔ آپ کو اگر پنجابی سمجھ آ رہی ہے، آپ شاید انڈیا سے ہیں تو آپ کو سمجھ آ جانی چاہیے، یہ اتنی کوئی مشکل تو نہیں ہے۔ پنجابی ساڈی مادری زبان ہے تے پنجابی دے وچ اسی گل بات آ کے کردے ہاں۔ جناب، اک ہور اج نظریہ بدلیا اور ساڈی جیہڑی ہے اک گل بڑی توجہ نال وی سنن والی ہے کہ گدڑاں نے بڑا رولا پایا تے بادشاہ آکھن لگا وزیر نوں بھئی گدڑ کیوں روندے نیں؟ اوہ جناب وزیر نے آکھیا کہ گدڑ اس واسطے روندے نیں کہ انہاں دے کول کھان پین واسطے شے کوئی نہیں۔ نہیں بھائی، میں اتر پردیش، اتر پردیش کا، اچھا۔ جناب، تہاڈا بے حد شکریہ جناب، تسی کیہڑی جگہ توں، اگر تہانوں پنجابی سمجھ آ رہی تے فیر پروگرام تہاڈے واسطے، اگر پنجابی سمجھ نہیں آ رہی تے فیر جناب تسی اپنا ایویں ٹائم ضائع نہ کرو، کسے ہور براڈ تے تسی جا سکدے ہو۔ اگر پنجابی سمجھ آ رہی تے فیر ساڈے نال تسی گفتگو کرو۔ پنجاب کا نہیں ہوں۔ ٹھیک ہے، تسی پنجاب دے نہیں ہو، لیکن پنجابی سمجھنی چاہیدی۔ پنجابی، ہر زبان تے بندے نوں عبور حاصل ہونا چاہیدا ہے، عبور، پنجابی ہووے، اردو ہووے یا جیہڑی وی ہووے۔ مذہب مدھیہ پردیش سے ہے۔ مدھیہ پردیش، ایہہ کیہڑی جگہ تے مدھیہ پردیش؟ انڈیا چ ہی ہے، انڈیا چ۔ لیکن گل سن تے گل دا لطف لو، توں چھڈ، توں جیہڑی جگہ دا وی ہے جناب، ساڈے کول آ گیا، ساڈے واسطے تاں توں جناب عزت دے قابل ہے۔ میں بوہے تے آئے دی بے قدری کر نہیں سکدا، عزت نال بٹھا لینا واں، چاہے دکھ وی ہووے۔ جی جی، تسی جیہڑی جگہ تے وی ہو جناب، تہانوں اسی ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا اور چنگا لگا کہ اج ساڈی جناب بولیاں تے ساڈے کول کافی سارا جناب انڈیا میں انڈیا میں رہ کر انڈیا کا نہیں پتا، انڈیا میں ہے بھائی جان۔ اچھا جناب، تسی انڈیا توں، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں آکھنے آں۔ پنجاب کا پاکستان میں ہے۔ پنجاب کیا پاکستان میں؟ بالکل جی، اسی پاکستانی پنجاب توں، لہندے پنجاب توں اسی جناب، تسی چڑھدے پنجاب دی گل کر رہے ہو سو۔ سنگھ جی، تسی سردار ہو، تسی ایہہ سنگھ لکھیا ہویا اپنے نام دے نال، سویا سنگھ۔ سردار جی، تسی پنجاب دے ہی، تسی سنگھ ہو تے تسی فیر اردو نہیں بولدے ہو؟ مطلب تسی سردار ہو، سکھ ہو، تے تسی اردو نہیں بولدے ہو؟ پریتم کمبوج انڈیا توں آئے نیں ساڈے نال، آکھدے پئے نیں انڈیا میں ہی، انڈیا ہی ہے جی۔ بالکل جی، پریتم کمبوج ویلکم ہو گیا تہاڈا، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ بے حد شکریہ۔ اک دو شعر نیں، اوہ وی سماعت کرو۔ تے اک کہانی ہے میرے کول بڑی لطف والی اور بڑے سبق آموز کہانی ہے، سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف آئے گا تہانوں۔ اچھا جناب، اوہ نا گدڑ بڑے کوکدے نیں، بادشاہ آکھن لگا وزیر نوں بھئی گدڑ کیوں ہال ہال پیندے نیں ایڈی؟ تے وزیر بڑے سیانے بندے نیں۔ اس آکھیا بادشاہ سلامت، بھکھے نیں اس واسطے۔ بادشاہ آکھیا فوری طور تے اسے ٹائم انہاں دے کھانے پینے دا بندوبست کیتا جاوے تے انہاں نوں پہنچایا جاوے۔ جناب، انہاں نوں کچھ پیسے پا مل گئے۔ میں ادھر چلا جاواں جی؟ اچھا۔ انہاں نوں جناب مل گئے، کوئی پیسے پا مل گئے، اوہ کوئی اپنے گھر بھیج دتے، کچھ اپنے نا بھیج دتے جناب، اپنے جیہڑے نوکر چاکر انہاں نوں دے دتے۔ دوسری رات ہوئی تے گدڑ فیر اسے طریقے ہال ہال گدڑاں پائی۔ بادشاہ آکھیا کہ انہاں نوں کھانا نہیں پہنچایا گیا؟ اج گدڑاں دی فیر ہال ہال ہے۔ اس آکھیا جی کھانا تاں پہنچا دتا گیا، لیکن انہاں نوں دین کوئی بسترے کوئی نہیں، سردی لگدی۔ انہاں آکھیا جلدی نال بستریاں دا بندوبست کیتا جاوے۔ لو جی، بستریاں دا بندوبست ہو گیا، بسترے پہنچائے گئے۔ کوئی وزیر اپنے گھر لے گیا، کوئی اپنے نوکراں دے گھر لے گیا۔ تیسری رات ہوئی تے گدڑ فیر اسے طریقے کوکدے نیں۔ اوہ بادشاہ آکھیا بھائی کھانا وی پہنچ گیا، بستر وی پہنچ گئے نیں، ہن گدڑ کیوں کوکدے نیں؟ وزیر آکھن لگا میں پتہ کر کے آؤنا۔ اوہ ذرا باہر گیا تے باہروں ہو کے جدوں آیا تے بادشاہ نوں آکھدا، بادشاہ سلامت، اوہ تہاڈا شکریہ ادا کردے پئے نیں، اس واسطے کوکدے نیں۔ جناب، ساڈیاں حکومتاں دے جیہڑیاں نیں، حکومتاں دا وی ایہو ہی حال ہے۔ اسی جناب اسے طریقے کوکی جا رہے ہاں، اور جیہڑے وڈے جیہڑے ہن، کی آکھدے نیں انہاں نوں، وڈے مگرمچھ، اوہ سارا کچھ لے کے کھا رہے نیں، اور ساڈی کوک نوں شکریہ دے طور تے سمجھیا جاندا ہے کہ ایہہ جیہڑا ہال ہال پا رہے نیں، شاید شکریہ ادا کر رہے نیں ساڈا۔ اچھا جناب، ندیم ارشد صاحب، تہاڈا بے حد شکریہ، سعودی عربیہ توں، بالکل درست کہا آپ نے۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی میری گل دے نال تسی جناب ایگری ہو۔ اسے طریقے ہی ہے ساریاں دا معاملہ۔ اگر کوئی جوا کھیڈ رہیا تاں اوہ آہندا دنیا جوا باز، یعنی کہ پوری دنیا ہی جوا ہے۔ جیہڑا کوئی کم کر رہیا اوہ اسے کم نوں جناب آکھدا کہ دنیا ایہہ ہی ہے۔ فی الحال دو چار شعر سنو تے تسی شعر سن کے تے مڑ آپاں بجھارتاں والے پاسے وی آنا۔ اج میں تہاڈے کول بجھارتاں دو ہی بجھوانیاں نیں، زیادہ لمیاں چوڑیاں نہیں نیں، لیکن شعر سنو کہ ساڈے ویہڑے دے وچ ککڑ اج فیر بانگ کوئلے دتی۔ ساڈے ویہڑے دے وچ ککڑ اج فیر بانگ کوئلے دتی۔ وڈی اماں آکھن لگی، ککڑ بانگ بے وقتی دیون، گل ہوندی اے گھاٹے دی، تھوڑ ہوندی اے آٹے دی۔ گل ہوندی اے گھاٹے دی، تھوڑ ہوندی اے آٹے دی۔ ایہہ گل سن کے میرا 7 ورھیاں دا پتر دادی نوں ایہہ آکھن لگیا، دادی نوں ایہہ آکھن لگیا، اماں، ایہہ کوئی ایڈی گل اے؟ ساڈے پنڈ دیاں چار مسیتاں وچ وی بانگاں ہوندیاں نیں۔ اور ایہناں چار مسیتاں دے وی وکھرے وکھرے ویلے نیں۔ ککڑ دے وی فرقے ہوسن، ہیں؟ جناب، خود نوں اپنے اپنے فرقیاں دے وچ ونڈ کے اسی اک دوسرے نوں، اوہ جیہڑے اصل محبتاں ہن تے جیہڑے اصل پیار ہن، اوہ اصل اسی خراب کر بیٹھے ہاں۔ بہرحال، بجھارت والے پاسے آؤندے ہاں، جیہڑا ساڈا اج the topic ہے، اس پاسے آؤندے ہاں تے تسی بجھارت دا جواب دینا۔ سونے دی سلائی، سونے دی سلائی کوٹھا ٹپ کے ویہڑے آئی۔ ایہہ جناب بجھارت ہے، ایہدا جواب دے کے تسی، اگے بجھارتاں بجھائیاں جاندیاں ہن، ہن تاں شاید نیٹ آ گیا، ہر بچے دے کول، وڈے کول نیٹ ہے۔ جدوں نیٹ دا دور نہیں آ، موبائل نہیں آ، ادوں بجھارتاں بجھائیاں جاندیاں ہن تے جیہڑا بندہ بجھارت بجھن وچ کامیاب ہو جاندا، اوہنوں جناب اس وقت دا سائنسدان وی منیا جاندا۔ سونے دی سلائی کوٹھا ٹپ کے ویہڑے آئی، ایہہ جناب بجھارت ہے۔ اور میں نا تھوڑا جیہا لوکیشن اپنی چینج کرنا چاہ رہیا، کیونکہ اندر غلام محی الدین تے اوہدا دوست ٹھہرے ہوئے تے اوہ وی ڈسٹرب ہو رہے ہوسن، اس واسطے میں وی ذرا جانا چاہ رہیا۔ تسی میرے نال رہو۔ براڈ آپاں بند ویسے نہیں کردے، لیکن تھوڑی جیہی لوکیشن چینج کردے ہاں۔ ہاں؟ 6 تاریخ۔ ہن کی ہویا؟ 12 ربیع الاول 6 تاریخ نوں بندا پیا۔ نہیں، ایہہ تاں شو ہو رہیا ہے 5 کیلنڈر تے۔ 5 چند نظر آ رہیا ہے۔ اج کیویں نظر آیا؟ کل نہیں، اج نظر آیا۔ ہاں۔ تے 6 تاریخ نوں بندا۔ دکھیاں دا ڈھول۔ اچھا جناب، صحیح جواب دتا جی فیاض ستاری صاحب نے، تہاڈا بے پناہ شکریہ۔ ایتھے میں آکھنا بھئی میں اپنے نا واچ ٹائم the, اپنا براڈ دا وقت پورا کر لواں، اس توں بعد آپاں براڈ بند ہی کر دینی۔ بھئی جی، ربیع الاول دا بابرکت مہینہ چل رہیا جناب، اور میں چاہنا کہ اک دو شعر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان وچ وی پڑھے جاون، اور میں ضروری وی سمجھنا۔ تے تسی کی آکھدے ہو جناب؟ سبحان اللہ دی داد دیو گے؟ ان شاء اللہ تعالیٰ دو چار شعر میں سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ نذرانتاً، ہدیتاً، تحفتاً میں پیش کردا۔ ان شاء اللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آئے گا۔ سماعت کرو کہ دنیا اتے حبیب سی جدوں آئے، صبح آ رہی سی، رات جا رہی سی، کیتے خزاں نے بالکل گول بستر، ڈیرے آ کے بہار جما رہی سی۔ جنہاں لئی تخلیق جہان ہویا، رب اوہدا ظہور فرما رہی سی۔ ویلے صبح دے باغاں دے وچ ناصر، شبنم پھلاں نوں وضو کرا رہی سی۔ جناب محترم، فرقہ واریت توں بالاتر ہو کے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی آمد تے ڈھیر ساریاں خوشیاں مناؤ۔ اپنے سینے نوں ٹھارو اور سرکار دو عالم نور مجسم دے نال محبت دا اظہار جیہڑا ہے، ایہہ ضروری ہے۔ بہرکیف، میں براڈ ایتھے بند کرنا چاہ رہیا۔ میں چاہنا کہ میں براڈ بند کراں۔ خیال ٹی وی تے پوری اپلوڈ کیتی، جا کے ضرور وزٹ کر لینا۔ دو چار شعر نیں مزید دنیا دارے تے، اوہ وی سماعت کرو تے فیر آپاں براڈ نوں کلوز کردے ہاں۔ کی دساں میں سجنا تینوں حال حوالہ گھر دا، منگنا پے گیا چانن سانوں ویچ کے دیوا گھر دا۔ اور فرق وی کی اے، بندہ بند رہے یا کھلا رہے دروازہ، اپنے آپ لٹا بیٹھے آں وست ولیوا گھر دا۔ اور گھیو دے دیوے بالاں، نالے چھج پتاسے ونڈاں، لہہ جاوے جے ساڈے سر توں سارا قرضہ گھر دا۔ اور توں جیہڑے دسنا اے مینوں اچے محل چبارے، ودھ اے اوہناں کولوں میرا کچا کوٹھا گھر دا، ودھ اے اوہناں کولوں میرا کچا کوٹھا گھر دا۔ اور خبرے کاہنوں کوئی کسے دی سندا ای نہیں ویلا، خبرے کاہنوں کیوں کسے دی سندا ای نہیں ویلا، حال دعائی پا بیٹھی اے ساری وستی لکھاں۔ اور اج ضمیراں دی کردا اے ڈالر سودا بازی، تھوڑی بہتی کی کجھ لگی پئی اے بولی لکھاں۔ جناب، بے حد شکریہ۔ براڈ اتنے تکر ہی، میں براڈ بند کرنا چاہ رہیا۔ یار زندہ صحبت باقی، ان شاء اللہ تعالیٰ صبح 8 بجے ملدے آں۔ ایہہ واچ ٹائم پورا نہیں ایہدا ہو رہیا اور خیال ٹی وی تے ویوز نہیں آ رہے، جا کے ضرور تسی اک واری اوہنوں وی وزٹ کر لینا۔ فی امان اللہ، ملدے آں ان شاء اللہ تعالیٰ صبح۔ یا میں تھوڑی دیر بعد آؤنا، مینوں لوکیشن چینج کرنی پونی، یا فیر تھوڑی دیر توں بعد آؤنا، اگر تھوڑی، مطلب 5 توں 10 منٹ توں بعد میں آؤنا براڈ تے۔